امی جی، جیہڑے تہاڈے دھیاں پتراں دے اولاد نئیں، اوہناں واسطے، اولاد واسطے دعا ای کر دیو۔ اچھا بیٹے، میں دعا کر دیندی، اللہ قبول کرنے والا قبول کر لؤگا۔ جی امی جی، ساریاں واسطے دعا کر دیو۔ ساریاں واسطے کر دوں گا۔ جی امی جی۔ یا رب تیری وچ درگاہ دے میری عرض دعائیں، دے اولاد جناب اپنی دھی بے اولادیاں تائیں۔ آمین۔ کی پرواہ خزانے تیرے، توں ہیں سب دا والی۔ اس دی گودی نوں رنگ لا دے، جیہدی گودی خالی۔ آمین۔ پاون ٹھنڈاں جناب اپنی تھیں، جیہڑے تپدے سینے۔ تپدے رہن نہ بے اولادے اپر اس زمینے۔ آمین۔ بے ثمراں نوں پھل توں لاویں، کر دے ڈاہلیاں ہریاں۔ آمین۔ سکیاں ہوئیاں ویلاں جیہڑیاں سوہنیا کر دے ہریاں۔ آمین۔ سکیاں ندیاں نیر چلاویں، رحمت دے رنگ لاویں۔ آمین۔ ستے بخت جنہاں دے یا رب کر کے فضل جگاویں۔ بے شک۔ ہے برباد جو واد اولادوں، آباد کر اوہ خانے۔ آمین۔ آباد کر اوہ خانے۔ خالی موڑ دعا نہ میری، لاویں تیر نشانے۔ آمین۔ جے وی اثر دعا میری دا، فضل بے اثر نہ تیرا۔ جے سوہنیا توں میری عرض نہ سنوں تے ہور سنیں گا کیہڑا؟ بے شک۔ یا میرے اللہ، تینوں تیرے محبوب دا واسطہ، تینوں تیرے محبوب دا واسطہ، سوہنیا ساڈے اتے رحم کر دے۔ جیہڑے میرے بچے اولاد منگدے آ، اوہناں نوں اولاد اللہ زندگی والی، رحمت والی، قسمت والی اللہ اولاد عطا فرما دے۔ آمین۔ جو میرے بچیاں دی ہور کوئی خواہشاں، ساریاں خواہشاں میرے بچیاں دیاں، بچیاں دیاں، ساریاں دیاں منظور کر دے۔ میرے بچے بچیاں تے مینوں مبارک لکھنگیاں۔ بالکل جی، آمین، آمین۔ جنہاں بچیاں نے کم کار نئیں ہیگا امی جی، اوہناں واسطے وی دعا کر دیو۔ جیہڑے بچے اللہ تعالیٰ کم تے بغیر بیٹھے آ تے کم لجدا کوئی نئیں، کم دے وچ ترقی کوئی نئیں آؤندی، تے اللہ اوہناں بچیاں دے اتے وی رحم عطا فرما دے۔ جوان بچیاں بیٹھیاں، اوہناں دے والدین واسطے، اوہناں بچیاں واسطے وی دعا کر دیو۔ اچھا جی، اللہ تعالیٰ بچیاں دے وی جوڑ سنجوگ اللہ تعالیٰ کھول دے۔ ماپے پریشان آ، بچیاں نیک پاک بیٹھیاں۔ اللہ توں صدقہ محمد دا کر کے اوہناں دے جوڑ اللہ تعالیٰ سوہنے سوہنے جوڑ بنا دے۔ اللہ تیرے گھر وچ کوئی کمی نئیں ہیگی۔ آمین۔ اللہ کوئی کمی نئیں ہیگی۔ توں بچے بچیاں دے جوڑ سوہنے سوہنے بنا دے۔ اللہ شکر آ تیرا، الحمدللہ۔ اللہ توں ایہناں تے رحم عطا فرما دے۔